بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی۔ اک نئے پروگرام دے نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج دے پروگرام دے حوالے نال میں ایہہ آکھاں گا کہ اج جس بیماری دے حفاظتی ٹیکے لان دا افتتاح کیتا گیا ہے، ایہنے پوری دنیا نوں ہلا کے رکھ دتا۔ پچھے کتنے ہی عرصے توں پوری دنیا دے کاروبار ایسے خراب ہوئے، ایسی اس نے تباہی مچائی کہ رہ خدا دا ناں۔ ایہہ بیماری خوف دی علامت بن گئی تے جدوں اس بیماری نے تباہی مچانی شروع کیتی تے دنیا دے سارے سائنسدان، سارے ڈاکٹرز سر جوڑ کے بہہ گئے کہ اس موذی مرض توں کس طرح بچیا جا سکدا ہے۔ تے فیر بڑے ہی لمے عرصے دی تگ و دو توں بعد آخر اس بیماری دا توڑ لبھ لیا گیا۔ ایہہ جیہڑی ویکسین ہے، ایہدی تیاری وچ بڑی زیادہ ٹائم لگا۔ ایہنوں ڈھونڈن واسطے، اس وائرس نوں مارن واسطے بڑے ہی زیادہ وسائل وی خرچ ہوئے تے ایہنوں لبھن واسطے بڑی زیادہ کوشش وی ہوئی۔ بالآخر دنیا نے ایہدا توڑ لبھ لیا تے پوری دنیا دی طرح پاکستان دے وچ وی اس موذی مرض توں بچن واسطے حفاظتی ٹیکے جیہڑے نیں، اوہ گورنمنٹ جیہڑی اے، اوہنے لان دا آغاز کر دتا ہے۔ سب توں پہلاں تے جیہڑے محکمہ صحت دے حکام سن، جیہڑے لوک فرنٹ لائن تے کم کردے سن، جنہاں نے اس موذی مرض دے دوران اپنیاں کاوشاں دتیاں، کئی لوکاں نے اپنیاں جاناں وی دتیاں۔ میں اوہناں لوکاں نوں سلام کرنا جنہاں نے اس موذی مرض توں لوکاں نوں بچان واسطے اپنی جاناں دی قربانی دتی اے۔ میں اج اوہناں نوں اپنے اس پروگرام وچ سیلوٹ پیش کرنا۔ تے اس توں بعد اج پورے پنجاب دے وچ 60 سال تے 60 سال توں زیادہ عمر دے جیہڑے لوک نیں، اوہناں نوں اس موذی مرض توں بچان دے حفاظتی ٹیکیاں دے اتے باقاعدہ اج توں افتتاح کر دتا گیا ہے۔ اج توں باقاعدہ اوہناں لوکاں نوں، جیہڑے عام شہری نیں، ایہناں نوں وی ایہہ ٹیکے لان دا آغاز ہو گیا۔ ڈپٹی کمشنر منڈی بہاؤالدین طارق علی بسرا تے محکمہ صحت دے سی ای او جناب ڈاکٹر الیاس گوندل تے ڈی ایچ کیو منڈی بہاؤالدین دے ایم ایس ڈاکٹر عمر مرتضیٰ پراچہ ہوراں نے اج تحصیل منڈی بہاؤالدین دے وچ قائم سینٹر، جیہڑا کہ پرانے ڈی ایچ کیو دے وچ جتھے ٹی بی وارڈ ہوندی سی، اس بلڈنگ دے وچ ایہہ سینٹر قائم کیتا گیا ہے۔ عملہ اوتھے موجود ہے۔ 60 سال تے 60 سال توں زیادہ عمر دے جیہڑے لوک نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اوہ اس سینٹر دے اتے آن تے آ کے اپنی ایہہ جیہڑی ویکسین ہے کرونا دے حوالے نال، ایہنوں آ کے لوان تاکہ اس موذی مرض توں بچیا جا سکے۔ ڈاکٹر الیاس گوندل تے ڈپٹی کمشنر منڈی بہاؤالدین طارق علی بسرا ہوراں نے اس سینٹر دا باقاعدہ اج افتتاح کیتا تے افتتاح کرن توں بعد اوہ ڈائلسس سینٹر دے وچ وی گئے۔ ڈائلسس سینٹر دے وچ جنہاں لوکاں دے گردے صاف کیتے جا رہے سن، اوہناں دی خیریت وی دریافت کیتی تے اوہناں دی خیر خیریت پچھی۔ تے اس موقع تے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال منڈی بہاؤالدین دے ایم ایس کولوں گردیاں دی بیماری دے بارے جانکاری لئی تے اوہناں نوں ایہہ پچھیا کہ ایہہ جیہڑے گردے صفائی دے امراض دے وچ ہوندے نیں، ایہناں دے بارے چ کجھ دسو۔ تے ڈاکٹر صاحب نے ایہہ گل آکھی کہ اگر ایہناں دے نال احتیاط دے نال گردے صاف کرائے جان تے فیر اللہ پاک کردا ہے تے کم چلدا ہی رہندا ہے۔ سر، یہ کرونا ویکسین کا پلان سر جی کچھ کس طرح سے ہے؟ کووڈ کا، آپ کو پتہ ہے، گورنمنٹ آف پنجاب نے جو ایسے ہمارے شہری جن کی ایج 60 سال سے زیادہ ہے، ان کو ان کی ویکسینیشن آج سے سٹارٹ کی ہے اور منڈی بہاؤالدین میں بھی باقی اضلاع کی طرح آج سے ہم نے ویکسینیشن کا تینوں تحصیلوں کے اندر جو ہے نا وہ کووڈ ویکسینیشن سینٹرز بنا کے افتتاح کر دیا ہے۔ اور اس میں انشاءاللہ جیسے فرنٹ لائن ہیلتھ ورکرز کی ویکسینیشن ہو رہی ہے اور بہت سالوں سے ہو گئی ہے، اس طریقے سے انشاءاللہ جو ہمارے بزرگ شہری ہیں ان کی ویکسینیشن بھی ہم ساری کریں گے اور ان کو بھی اس کووڈ سے بچائیں گے۔ سر، یہ سلسلہ کتنے تک جاری رہے گا؟ یہ سلسلہ ظاہر ہے ساری پاپولیشن نے، ساروں نے ویکسینیٹ ہونا ہے، تو this is ongoing process. Thank you. ایہدے نال ہی اپنے میزبان نذیر ناجی نوں کیمرہ مین وسیم ساگر دے نال اجازت دیو۔ اگلے پروگرام تک رب راکھا۔ السلام علیکم۔ پاکستان زندہ باد۔